مرکز صوت القرآن سلامت رہے، مرکز صوت القرآن سلامت رہے، فیض اس کا جاری تا قیامت رہے، مرکز صوت القرآن سلامت رہے، مرکز صوت القرآن سلامت رہے۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول اللہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا۔ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم۔ قال النبي صلى الله عليه وآله وسلم إن لي أسماء أنا محمد وأنا أحمد وأنا الماهي الذي يمحو الله بي الكفر، أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم۔ سورہ فتح 26واں پارہ۔ اللہ نے فرمایا اللہ دی ذات و ذات ہے جنہیں اپنے رسول نو ہدایت دے کے اور سچا دین دے کے دنیا اندر بھیجیا ہے، تاکہ اللہ دا رسول اس حق اور سچ والے دین نو جھوٹے دیناں دے اوپر غالب کر دے وے، اور کوئی منے یا نہ منے آمنہ دلال دی رسالت دا اور دنیا چ آن دا جڑا مقصد ہے اللہ او دے اتے کلا ہی گواہی دین واسطے کافی ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے، اور جڑے او دے ساتھی نے کافراں واسطے سخت نے اور آپس اندر بڑے مہربان اور نرم نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک میرے کئی نام نے، ایک نام میرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور ایک میرا نام احمد، اور ایک میرا نام ماہی۔ تو فرمایا ماہی دا معنی ہے مٹان والا، الذی یمحو اللہ بی الکفر، اللہ پاک میرے ذریعے دنیا چوں کفر و شرک نو مٹوائے گا۔ ذرا سارے کہہ دو انشاءاللہ۔ ہے دنیا دے اندر آمنہ دلال علیہ السلام دی آمد دا، آپ دی آمد دا مقصد اور مشن دنیا چو کفر اور شرک نو مٹانا ہے، اور اسلام دا پھریرا ہر پاسے لہرانا ہے۔ کہہ دیو انشاءاللہ۔ محترم، اگر پروگرام بعد نماز مغرب شروع کیتا جائے تو 12 بجے تو پہلے جلسہ ختم ہو جاندہ ہے۔ بڑا ساتھیاں نو سمجھائی دا ہے، پر آدھے نہیں یار لوگ نہیں مان دے، 10 بندیاں دی خاطر نہ 1000 بندے نو مصیبت پا چھڑ دینے۔ تو حضرات، اور جدوں پھر جلسہ عشاء تو بعد شروع ہوندہ ہے، آج کل جاب دا نوکریاں دا
زمانہ ہے، ہر بندہ مجبور ہے، انہیں سویرے جلدی جانا ہے، انہیں ڈیوٹی تے جانا ہے، انہیں دکان تے جانا ہے، پھر جلسے والے دا چہرہ انج پریشانی نال پھلیا پیا ہوندا ہے اور پچھوں مولوی نو چھیتی مکا تے اللہ سارے جلسہ کروان والیاں نو اپنا مزاج اور جلسے دا ٹائم بدلن دی توفیق دے وے۔ انشاءاللہ پریشانی نہیں ہوئے گی، تسی بھی کہہ دیو انشاءاللہ۔ اور اجے محترم مولانا حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ تعالیٰ نے آخری جاندار شاندار 4 سالہ بہترین عوامی دلانو منور کرن والا بیان کرنا ہے، اور ادھر ہولی ہولی بیلی ماشاءاللہ سارے قطاراں بنا کے اپنے اپنے گھراں وال جا رہے نے۔ اللہ جی انہاں دا جانا قبول و منظور فرمائے اور تہاڈا اللہ بہنا قبول فرمائے۔ تو میں اپنی بات جلدی شروع کرنا چاہنا، ذرا میرے نال اپنا دل و دماغ ملاؤ اور جیڑی گل ہے انہوں ذرا سمجھن دی کوشش کرو کہ آمنہ دے لال دا دنیا چ آن دا، آپ دی نبوت دا، آپ دی رسالت دا بنیادی مرکزی مقصد کیا ہے؟ اللہ دی زمین تو کفر نو شرک نو مٹانا ہے اور دین اسلام جڑا سچا دین ہے او دا نظام اللہ دی زمین اتے چلانا ہے، کفر دے ایوانا تے اسلام دا پھریرا لہرانا ہے۔ آقا دی آمد دا مشن ہے اور آقا فرماندے نے ایک میرا نام ہے ماہی دا معنی ہے مٹان والا۔ اللہ دی زمین تو کفر و شرک دے سارے غلط منصوبے، غلط عقیدے، غلط طریقے رب نے میرے ذریعے مٹوا دینے نے، اور اسلام اور میری سنت والے طریقے اللہ نے میرے ہتھوں دنیا اندر چلوا دینے نے۔ کہہ دیو بھلا انشاءاللہ۔ یارہ میں نو میک بڑا تنگ کرن دے آجے، چونکہ میں بولنا ایدے تے میرے منہ اگے آ رہے ہیں، ایدہ کو حل ہو سکتا ہے؟ جاگ رہے ہو؟ ایک باری سارے اللہ واسطہ کہہ دو انشاءاللہ۔ ہن آؤ، آقا نے شرک مٹانا ہے، کفر مٹانا ہے، اسلام دا پھریرا لہرانا ہے۔ کلا بندہ کسے کم نو مکمل نہیں کر سکتا، تو اللہ نے اپنے محبوب نو سونے یار وفادار اطاعت گزار فرما بردار عطا فرمائے، جنہاں نو کیا جاندہ ہے صحابہ۔ کی کیا جاندہ ہے صحابہ؟ صحابی دا لفظی معنی ہے ساتھی۔ ذرا اللہ دے قرآن تے غور کرنا، لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، اصحاب الجنت هم الفائزون۔ نہیں برابر ہو سکتے جہنم جان والے آندے ساتھی اور جنت جان والے آندے ساتھی۔ تو صحابی دا معنی ساتھی ہے۔ قال صحاب موسیٰ اِنَّا لَمُدْرَكُونَ۔ موسیٰ علیہ السلام دے صحابی کہن لگے یا نبی اللہ، سامنے پانی دیاں موجاں، پچھے دشمن دیاں فوجاں، اسی پکڑے گئے مارے گئے بچ نہیں سکتے۔ تو قرآن نے دسیا صحابی دا معنی ساتھی ہے، جنہاں لوگاں نے کلمہ پڑھیا، آمنہ دے لال دے ریشمی ہاتھ تے ہاتھ رکھیا اور اسلام نو قبول کیتا۔ انہاں نو کیا جاندہ، مل کے کہہ دیو صحابہ۔ کی کیا جاندہ ہے؟ صحابہ۔ اور ترجمہ کرنے والے نے اتنا سادہ ترجمہ سمجھایا، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے۔ دشمن نے جب بھی وار کیا پیار نبی پر، ہاں پیار نبی پر، ہاں پیار نبی پر، وہ لوگ سارے بیچ میں دیوار ہو گئے۔ ادھر دے بندے بڑے ماشاءاللہ ٹیٹنے سارے لگتا ہے گوڑیاں کر کر کے مرے مکے پہنے۔
صحاب سارے بیچ میں دیوار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے۔ سارے ہی صحابہ بڑی شان والے ہیں، ہاں شان والے ہیں، ہاں شان والے ہیں۔ ممتاز سارے دوستوں میں چار ہو گئے، ممتاز سارے دوستوں میں چار ہو گئے۔ آؤ ذرا آگے چلیے۔ آمنہ دے لال نے مکے دے اندر اللہ دی توحید دا وعد شروع کیتا، اسلام دی دعوت دا آغاز ہو رہا ہے۔ آمنہ دے لال مشرکہ کافرانوں اللہ دا تعارف کروا رہے نے، اور بتاں کولوں منگنے والوں، غیران دے سامنے سر جھکانے والوں، ساری کائنات دے خزانیاں دا مالک مل کے بولو کون؟ اللہ۔ سونے مصطفیٰ قرآن پڑھ کے سنا رہے نے، وَلِلَّهِ خزائن السماوات والارض، آسمان و زمین دے تمام خزانیاں دا مالک اللہ۔ لہو مقالید السماوات والارض، اور آسمان زمین دے تمام خزانیاں دیاں چابیاں بھی اللہ دے کول نے۔ قریشیوں، ہاشمیوں، مکے دے رہن والیوں، جو منگنا جے اللہ کولو منگو، خزانے بھی اللہ کول تے چابیاں بھی اللہ دے کول نے۔ پھر کیسی سونے مصطفیٰ دی سونی دعوت ہے، اللہ کولو ہور منگ، ہور منگ، ہوراں تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ مانگ، اللہ کولو ہور منگ، ہور منگ، ہوراں تو نہ مانگ، کمزور عقل والیا کمزور تو نہ مانگ۔ منگن والا ویکھو لوکو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ منگن والا ویکھو لوکو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ تو ہر ویلے اسے ہی شاہ زور کولو منگ، تو ہر ویلے اسے ہی شاہ زور کولو منگ، اللہ کولو ہور منگ، ہور منگ، ہوراں تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ۔ دعوت سونے مصطفیٰ دی اے دعوت سن کے 100 بندہ آمنہ دے لال دا غلام بن گیا، اللہ دی بڑائی یکتائی نو منن والا بن گیا۔ کافران سونے مصطفیٰ دی دعوت نو روکن واسطے آقا علیہ السلام نال ظلم کیتے۔ آقا علیہ السلام بیت اللہ چ آئے، اپنا سر سجدے رکھیا، کافران بے ایمانہ نے میرے سونے دی کمر مبارک تے اونٹ دی گندی اوجری لے آ کے رکھ دیتی۔ پھر میرے سونے مصطفیٰ ایک ہور موقع آتے بیت اللہ چ آئے، کافران دا ٹولا حملہ آور ہو گیا۔ ایک بے ایمان لانتی نے میرے آقا دے گلے اندر کپڑا پا کے آقا دا گلا دبان دیاں کوشاں کیتیاں، اے سونے مصطفیٰ نال زیارتیاں نے، تاکہ اسلام دی دعوت نو ایتھے ہی مٹاتے مکا دیتا جائے۔ ادھر سونے دا کلمہ پڑھن والے آپ دے دیوانے تے پروانے صحابہ، انہاں نو بھی دبایا جا رہا ہے، انہاں نو ڈرایا جا رہا ہے، بلال نو کولیاں تے لٹایا جا رہا ہے، سختیاں کیتیاں جا رہیاں نے۔ قربان جاواں بلال کولیاں تے لیٹ کے اپنی زبان چو اعلان کر دینے، اللہ احد۔ اے سن لو مشرکو تے کافرو، 360 دے پجاریو، خالق تے مالک تے رازق تے داتا صرف کلا اکوئے، مل کے بولو کون؟ اللہ او مالک ہے جہانا دا زمینہ، قل هو اللہ احد، اللہ
اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ تے ترجمہ کرنے والا کہندا ہے ظلم پہ ظلم سہ کر یہ بولے بلال، ظالمو یہ تمہارا غلط ہے خیال، ظالمو یہ تمہارا غلط ہے خیال، دامن مصطفیٰ میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ حضرات کافران نے میرے آقا نو شہید کرن دا منصوبہ بنا لیا۔ ذرا قرآن دے الفاظ تے غور کرنا، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ سونے محبوبہ وقت یاد کرو جدوں کافران لوگاں نے مشورہ کیتا، منصوبہ بنایا تانوں گرفتار کر لیا جائے، تانوں شہید کر دیتا جائے، تانوں مکیوں کر دیتا جائے، انہاں نے اپنا منصوبہ بنایا۔ اللہ نے تانوں بچان دا مدینے پہنچان والا اپنا منصوبہ بنایا۔ اچھے تے آلہ تے چنگے تے سونے منصوبے مل کے بولو بنان والا کون؟ حضرات سونے مصطفیٰ نو اللہ نے دسیا سونے تواڈے کرنوں کیرا پہ گیا ہے، اٹھو اور انہاں کافرانوں چیر کے نہ دے پیرے توڑ کے نکلو اور ابو بکر دے گھر جاؤ، انہوں نال لو، پچھلی کھڑکی چو نکلو، مدینے دے بجائے یمن والی سڑک تے چل کے غار اندر جا کے وقت دا انتظار کرو۔ میرے سونے مصطفیٰ اپنے گھروں نکلے، ابو بکر کول گئے، انہاں نوں نال لیا اور غار اندر چلے گئے۔ سونے مصطفیٰ دا یار کیسا وفادار ہے، مشکل اندر سونے نبی دا ساتھ نہیں چھڑیا۔ ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو، ایک وفادار مل گیا میرے سونے نبی نو، گھر بار جس لٹایا موڑیاں دے اتے چایا، وچ غار دے پچایا میرے سونے نبی نو۔ ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو، ایک وفادار مل گیا میرے سونے نبی نو۔ ہم نندلال غار چو نکلے مدینے چلے گئے اور جا کے مدینے سونے مصطفیٰ نے پلاٹ خرید کے مسجد بنائی جیدہ نام مسجد نبوی شریف ہے۔ اللہ دا گھر بن گیا، بلال اذانہ دے رہے آئے، سارے مسلمان نمازاں ادا کر رہے نے، مسلمان صفا نال صفا ملان دے نے، کندے ملان دے نے، قدم ملان دے نے۔ آ گھوڑائے، آ کاڑائے، آ مہاجرے، آ انصاریے، آ عربیے، آ اجمیے، قوم تے قبیلے دے سارے روڑے سونے نبی دی مسیت نے مکا چھڑے، ایک صف میں کھڑے ہو گئے محمود و اجاد، نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز، سارے ایک جماعت بن گئے۔ خبرہ مکے اندر پہنچ گئیاں، ابو جال نے میٹنگ بلائی، آندہ دوستو قریشیو، ساڑا پتیجا ساڑا پائی ساڑے کولوں چلا گیا، انہیں مدینے جا کے مرکز بنا لیا اور ساری او دی جماعت بھی ہوتے چلی گئی۔ بڑی محنت دے نال اوتھوں دے لوگانوں اپنے مذہب اندر شامل کر رہے نے۔ اگر اسی ہتھاں تے ہاتھ رکھ کے بیٹھے رہے، جلدی وقت آئے گا، کی وقت آئے گا، اور سارے
عرب تے چھا جائے گا تے آندے نے چودھری جی دسو پھر سانو کرنا کی چاہیے ابو جہل آندا ہے اٹھ لے آؤ گھوڑے لے آؤ امیاں آپ آؤ تیر لے آؤ تلواراں لے آؤ میں مدینے تے حملہ کر کے اور سارے مسلماناں نو مٹا دیتا جائے اور مدینے تے کفر دا چنڈا لہرا دیتا جائے دوستو بزرگوں نوجوانوں ذرا توجہ کرو گل جلدی جلدی مکائیے آخروں وقت آیا ابو جہل 1000 مشرکاں تے کافراں دا لشکر لے کے مکیوں مدینے وال ٹر پیا عرش والے دا فرشتہ اللہ دا پیغام لے کے مدینے وال ٹر پیا قرآن اعلان کردہ یا ایوہ النبی حرض المؤمنین علی القتال اے میرے سونے نبی اپنے ساتھیانو میرے مومن بندیانو کافران دے نال لڑن واسطے ابھارو تیار کرو سونے نبی نے اپنے یارانو تیار کیتا 313 یار 18 تلواراں لے کے آقا علیہ السلام دے نال ابو جہل دا لشکر انہوں رستے اندر ہی روک کے اسلام دے مرکز مدینے نو بچانا چاندے نے حضرات جتے ابو جہل نال صحابہ دا مقابلہ ہویا انہوں میدان بدر کیا جاندہ ہے ابو جہل دے 1000 یار ایک پاسے میرے سونے دے وفادار 313 خالی ہاتھوں نہ دے مقابلے چکھڑو گئے ایک پاسے تے میرے سونے آقا نے اپنے ریشمی ہاتھ اللہ دے سامنے اٹھا کے دعا منگنے شروع کرتی عرش دے عمال کا میرے یار پیروں ننگے میرے یار ہاتھوں خالی میرے پروانے تے دیوانے ٹھڈوں پکھے نے آج انہاں دی امداد کر دے انہاں نو فتح عطا کر دے اگر آج مشرکاں کافراں دے مقابلے تے کٹ دیتے گئے مٹا دیتے گئے اللہ پھر زمین اتے تیری عبادت کرنے والا کوئی نہیں بچے گا آقا نے سسکیاں دے نال آنسواں دے نال رب دا دروازہ کھڑکایا عرش والا مسکرایا آسمانہ تو قرآن آیا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین اللہ فرماندے نے میرے سونے اپنے آنسو صاف کر لو اور خوش ہو جاؤ میں توڑیاں دعاواں قبول کر لیا 1000 فرشتہ آج میں توڑے یاران دی امداد واسطے اتار رہا حضرات مارکا ہویا فرشتے بھی آئے صحابہ بھی لڑے 70 بڑے بڑے کفر دے سردار آج صحابہ نے قتل کرتے 70 بڑے بڑے چودھری گرفتار کر کے مدینے پہنچا دیتے گئے ابو جہل دی گردن کٹ کے کائنات دے سردار دے قدماں دے اندر رکھ دیتی گئی آنے نبی دے صحابہ کافر مدینے تے اپنا قبضہ کر کے ہمیشہ علیہ السلام دا نام و نشان مٹانا ہے صحابہ نے جہاد کر کے تلواراں لے کے خالی ہاتھ کھڑو کے مشرکاں نال ٹکرا کے مدینہ بھی بچایا اسلام نو اچھا بھی کر کے وقایا جی حضرات تو تواڈے سامنے تواڈا مہمان ایدہ نقشہ ذرا سنانا چاہتا ہے عربی اندر سردار نو لیڈر نو امام کیا جاندا ہے تے مکے دے بڑے بڑے سردار قتل ہو گئے لڑن واسطے آئے اور نہ مکے دے سردارانو میں اپنے لفظاں اندر کمانگا امام کفر دے امام آج کیسا مندر بن گیا سونے دے یارانے کی کر کے وقایا توجہ میدان سجایا دین دی خاطر ویخلو 313 کافران دے امامانو ٹایا رب دیا شیر دلیران میدان سجایا دین دی خاطر ویخلو 313
وچ صفاں دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے وچ صفاں دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے تیری عبادت کوئی نہ کرسی تیری عبادت کوئی نہ کرسی جی اج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نال موڈا جا کے لاؤ پاک نبی دے یاراں دے نال موڈا جا کے لاؤ 1000 فرشتہ فوراً آیا لگیاں نہ کچھ دیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 پھڑ لے 70 مارے باقی جتیاں چھڑ کے پجے 70 پھڑ لے 70 مارے باقی جتیاں چھڑ کے پجے ابو جال دی گردن کٹ کے وچ رکھتی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اور مکے اندر صفے ماتم بچ گئی اور توڑے مہمان نے ترجمہ کیتا مکے دے ہر کر دے اندر حال دہائی پہ گئی مکے دے ہر کر دے اندر حال دہائی پہ گئی ایک ہی بنیا دنیا سوچ دی رہ گئی ایک ہی بنیا دنیا سوچ دی رہ گئی کسے دا کوئی کمال نہیں یارو کیتیاں رب نے خیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 تو ابو جال قتل ہو گیا کافران دا لشکر بچیا کھچیا واپس چلا گیا اگلے سال ابو سفیان 3000 مشرکانوں لے کے پھر مدینے تے قبضہ کرن واسطے آیا میرے مدنی مصطفیٰ نے 711 نو نال لیا مدینے دے باہر آ کے جتے اود پہاڑے اوتے مشرکان دا مقابلہ کیتا صحابہ قبضہ کرن والے حملہ کرن والے مشرکان دے نال مقابلہ کر دے دور چلے جاندے نے میرے آقا دے گرد 9 صحابہ رہ جاندے نے اور کافران نے آکھیا آج بڑا گولڈن چانس ہے موقع بڑا اچھا ہے آج کلہ ساڑے قابو آ گیا آج دیالا کام تمام کر دین دا بڑا اچھا موقع ہے جدو میرے سونے نے ویکھیا اے مشرکان دا لشکر میں نو اپنے ٹارگٹ اندر لے آکے میرے وال چڑھائی کرنا چاہتا ہے میرے آقا فرمان دینے او میرے پروانیوں توڑے چوں کونے اینا مشرکانوں مار کے میرے کولوں دور ہٹائے اور جنت اندر میرا ساتھی بن جائے آنے صحابہ 9 صحابہ نے سونے نبی دے گرد کہرا پایا ایک انصاری صحابی جاندہ ہے لڑدا گردن کٹا دیندہ ہے اور دوجہ آگے چلا گیا ہووی کٹ گیا تیجہ آگے ودیا آقانوں بچاندیا تیجہ گیا چوتھا گیا 5واں 6واں 7واں 7 صحابہ نے کائنات دے سردار دا دفاع کر دیا اپنیاں جانا دا نظرانہ پیش کر دیتا آنے نبی دے وفادار تابعدار یار جنہوں صحابہ کیا جا رہا 7 گردنہ کٹا گئے 2 باقی بچے ایک سونے نبی نو تھلے بٹھا کے آقا دے ہوتے اپنے آپنوں چکائی پہ آئے جڑے کافران دے تیر نے اپنی کمر اتے برداشت کر رہا ہے جڑا 9
9واں صحابی ہے کھڑو کے ویکھ رہا ہے جدروں کافراں دا تیر ہامناں دے لال والا ہوندا اپنے ہاتھ دی تلی اس تیر دی اگے کر کے آقا نو بچا کے اپنی تلی تے تیراں دی بچھاڑ برداشت کر رہا ہے لوگو آنے آمنہ دے لال دے پروانے سونے مصطفیٰ دے یار بن کے سونے دا دیدار کر کے اسلام نو بچان واسطے مرکز اسلام مدینہ بچان واسطے آمنہ دے لال دا دفاع کر دیا گردنہ کٹا گئے شہادتاں پا گئے اینے سونے نبی دے یار اور ترجمہ کرن والے نے ایمان تازہ کر چھڑیا میرا اللہ کرے توڑا بھی سینہ نور و نور ہو جائے کہن والا کی کہندہ ہے تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا اللہ اللہ کتنا پیارا مکھڑا کملی والے کا سب حسینوں سے بڑھ کر حسن عطایا اللہ نے سب حسینوں سے بڑھ کر حسن عطایا اللہ نے چاند اور سورج سے بھی پیارا چہرہ کملی والے کا اللہ اللہ کتنا پیارا مکڑا کملی والے کا نبی دے صحابہ نے سونے دے یار اسلام دے مرکز نو تے سونے نبی نو بچاندے شہادتاں پا رہے نے حضرات اے دو حملے ہو گئے مشرکان دے اور تیجا حملہ پھر ہون لگا ابو سفیان 10,000 دا مشرکان دا لشکر لے کے میرے سونے نبی دے مدینے دا گھیرا کر لیا کیڑا مدینہ مدینے تو میں صدقے جاواں مدینہ جان جند میری او ہجرت گا محمد دی او دفنانا محمد دا دنیا چ سانو انج دس دا مدینہ اے مندری چ جویں کوئی جڑیا نگینہ اے لبے بیمار اتھوں پوڑی تسکین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی سبحان اللہ تو جی حضرات اس طرح سونے نبی دے یار قربانیاں دے رہنے 1 مہینہ مدینے دا مشرکاں نے گھیرا رکھیا صحابہ نے پیٹا تے پتھر بن کے کافرہ مشرکاں دا مقابلہ کیتا حضرات مکے والے مدینے نو مٹان واسطے قبضہ کرن واسطے 3 حملے کر کے مسلماناں نو مٹان آئے پر سارے حملے مشرکاں دے ناکام کر کے گردناں کٹان والیاں دا نام ذرا مل کے بولو کیے انہاں دا نام کہہ دیو صحابہ کی نائے صحابہ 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 آج سونے نبی دے یار نے انہاں علیہ السلام نے اعلان فرمایا الان نغزوہم ولا یغزوننا میرے صحابہ خوش ہو جاؤ کافران دا تیجا حملہ بھی اللہ دی مدد دے نال تسان کام بنا چڑیا اور سن لو آج تو بعد مشرک تے کافر میرے مدینے تے حملہ نہیں کرنگے اور اسی مشرکان تے حملہ کرانگے حضرات ان منظر کیسا ہو گیا سونے نبی
تے آپ دے یاراں نے کس طرح کفر دے محلہ تے اسلام دے چنڈے لہرائے. مدینے دے قریب ایک مشہور علاقہ ہے یہودیاں دا جیدہ نائے خیبر. مدنی مصطفیٰ 1400 صحابہ دا لشکر لے کے خیبر وال چلے گئے. پیارے علی نو چنڈا پڑھایا اور خیبر دے اتے حملہ کروایا. اللہ نے صحابہ دے جہاد نال یہودیاں دا مرکز اسلام بنایا. صحابہ فرماندے نے خیبر فتح ہون تو پہلے سانو رج کے کھانا نہیں سی ملدا. خیبر فتح ہو گیا. اللہ نے یہودیاں دا مال دیتا, باغات دیتے, کھجوراں دتیاں. اسی رج کے کھجوراں کھان والے بن گئے. حضرات جلدی جلدی توجہ کرنا, بڑی جلدی میں بات مکا رہے ہیں. یہودیاں دا مرکز اسلام کیویں بنیا؟ ذرا پیار نال کہو جہاد نال. مرکز یہود اسلام دا مرکز کادے نال بنیا تے جہاد کرن والے کون؟ صحابہ. ذرا اگلا منظر کیسا؟ سن 8 ہجری ہے, مکہ و مدینے گیا میرے سونے مصطفیٰ نو 8واں سال ہے. آقا نے مدینے وچوں 10 رمضان نو 10,000 دا لشکر تیار کیتا. آقا دے یاراں دا لشکر مدینیوں مکے وال ٹریا. 18 رمضان نو جا کے مشرکاں دا گھیرا کیتا. 19 رمضان نو حملہ کیتا. رب دی مدد آئی. ماشاءاللہ جی, اہلا و سہلا, مرحبا مرحبا. میں حفظی تو اڈا ماشاءاللہ تعارف کرا کے لوگاں نے فل جام کر کے اللہ نے بٹھا چھڑے نے. چلو تسی آ بھی گئے انشاءاللہ. اللہ دوستو جلدی کرو, اپنا ٹائم بچاؤ دے ساڑھے واسطے ذرا موقع کرو. بیٹھ جاؤ سارے جلدی جلدی. تو جی حضرات, شان صحابہ دی گل ہو رہی ہے. کفر دا مرکز یہودیاں دا مرکز خیبر, اسلام دا مرکز بنیا جہاد نال. تے جہاد کرن والے کون؟ صحابہ. تو گل ایتھے پہنچی سی. آقا علیہ السلام نے مدینیوں لشکر صحابہ دا 10,000 دا روانہ کیتا. خود بھی نال گئے. مکے تے جا کے آپ نے گھیرا کیتا, حملہ کیتا. 12 مشرک تے کافر قتل ہوئے. اللہ نے سارا مکہ سونے مصطفیٰ دی چوڑی پا چھڑیا. آقا علیہ السلام بیت اللہ اندر گئے. آپ نے ڈنڈا چلایا, سارے بتاں نو توڑیا. صحابہ اکرام نے بت چاہ کے کعبۃ اللہ چو باہر سڑ دیتے. اور آمنہ دے علیہ السلام نے پیارے بلال نو کعبۃ اللہ دی چھتے کھڑا کر دیتا. اور بلال اعلان کر رہے آئے. سارے مشرک آنے پاڑ کے ویکھ رہے نے, اللہ اکبر اللہ اکبر. حضرات سارے مشرک ترلے منتاں کر رہے نے. ذرا کافرہ مشرکان دی زبان دے الفاظ دا جٹاں والا پنجابی ترجمہ سونے مصطفیٰ نے سوال کیتا, یا معاشر قریش لما تقولون. او بولو قریشیاں دا ٹولا, توڑے ظلماں دی فرست بڑی لمبی ہے. اج اللہ نے میں نو فتح عطا فرماتی, توڑے نال کیسا سلوک کرا. جو نہ کافران نے عربی چاکیا او دا پنجابی ترجمہ کیے. آندے نے سونیا توڑی اماں بھی چنگی, توڑا ابا بھی چنگا, تسی آ بھی بڑے چنگے, پر ایسا نہیں کیتا. ساری زندگی توڑے نال سلوک چنگا, پر سانو آج یقین ہے تسی پھر بھی کرو گے ساڑے نال سلوک چنگا. آقا نے چنگے سلوک دا اعلان کیتا, لا تسریبا علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین. تو جی حضرات, مشرکان دا مرکز, بت پرستان دا مرکز اسلام کیویں بنیا؟ مل کے آکھو جہاد نال کیویں بنیا؟ اور جہاد واسطے سونے مصطفیٰ نال آن والے کون نے؟ صحابہ.
آقا علیہ السلام 19 دن مکے رہے، 5 نمازاں پڑھاندے رہے، ہر نماز تو بعد مشرک آ رہے نے اور کلمے پڑھی جا رہے نے۔ 19 دنوں چ سارا مکہ اسلام لے آیا اور اللہ نے مسکرا کے سونے مصطفیٰ نو کی پیغام دیتا، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اللہ دی مدد آئی، اللہ دی مدد دا نقشہ کیسا بنیا، فتح مل گئی۔ سونیا تسی اپنی اکھاں نال ویکھ رہے ہو، کافر فوجاں دیاں فوجاں اسلام اندر داخل ہو رہے نے۔ آمنہ دلال کفر مٹان واسطے آئے، اسلام دا پھریرا لہران واسطے آئے۔ صحابہ نے ہجرتاں کیتیاں، خاندان چھڑیا، برادری چھڑی، اولاداں پیش کیتیاں، اپنا خون پیش کیتا۔ کفر و شرک دے ہر پاسے بوٹے پٹے گئے، اسلام دے چنڈے گڈے گئے۔ سونے نالے ساریاں قربانیاں دے کے کفر مٹان والے، اسلام دے چنڈے لہران والے کوارے مل کے بولو کون؟ ابو بکر صدیق رفیق بنیا، ساری عمر نہ ہویا جدائیاں نے۔ دوجا عمر فاروق جرنیل وڈا جس کیتیاں کفر تبائیاں نے۔ تیجا یار عثمان جوان سونا راہ حق شہادتاں پائیاں نے۔ علی شاہ مرداں تلوار پھڑ کے خوب کیتیاں کفر صفائیاں نے۔ سچ پوچھو تے اینا بہادران نے شانہ وچ جہان دے پائیاں نے۔ روم، شام، ایران نو فتح کر کے بانگا آن توحید سنائیاں نے۔ سونے نبی دے جنتی یار سارے لکھیاں وچ قرآن گوائیاں نے۔ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ صوت القرآن سلامت رہے، مرکز صوت القرآن سلامت رہے، فیض اس کا جاری تا قیامت رہے، مرکز صوت القرآن سلامت رہے، مرکز صوت القرآن سلامت رہے۔